السلام علیکم۔ وعلیکم۔ اج دی اس ادبی نشست وچ اسی جیہڑی شخصیت کول حاضر ہوئے ہاں، پنجابی ادب دا مان، پنجابی دوہڑیاں دا مان، ساڈی پنجابی زبان دا مان، تے میرے واسطے بڑی اعزاز آلی گل ہے کہ استاداں ذرا نوازی کی، میتھے عنایت کیتی ہے کہ وقت دتا ہے جی۔ استاد الشعراء، استاد غلام حیدر تاج صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر جی، کی حال ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ طبیعتاں صحتاں ٹھیک رہن؟ اوہدی ذات دا لکھ لکھ کرم ہے جی، شکر ہے جی۔ اج کلام سنن واسطے، تازہ کلام سنن واسطے جیہڑا ہے حاضر ہوئے ہاں۔ جی، جی۔ تے کجھ عنایت فرماؤ سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین اور ناظرین نوں میری طرفوں السلام علیکم۔ دُر دھر ناہی پمدی ملکھی دی، میرے ڈیرے شام صباحیں۔ کیا بات۔ اڈاں رب دی ذات جو ڈتیاں ہن بختاں دیاں لمیاں لاہیں۔ کیا۔ جداں عاجز ہو گیاں رلکن توں، جیہڑے آہن مطلب تائیں۔ کیا۔ مینوں پچھن دی خاطر گھر اپنے ودے تاج کنجیندن باہیں۔ کیا بات، کیا بات۔ اور میری ذات تے تبصرے حق نہیں بندا، جداں رہے نہیں رشتے ناتے۔ کیا۔ مر ونجاں یا جیواں ہکو جہی گل اے، تساں جیہڑے قدر سنجاتے۔ کیا بات۔ ودے ذوقی سمدے او ڈھال کے ڈھلیاں، میرے ہاں تے بال مواتے۔ اگاں تاج تے تاج دیاں اکھیاں جانن، تہاڈے کے لگدن جگراتے۔ کیا بات۔ اور ساری زندگی تینوں دینہہ بخشے، مینوں شب بخشے اوہدی موج اے۔ میری نکی جہی غلطی پھد نپ لئے، تینوں سب بخشے اوہدی موج اے۔ اور کوئی پتہ نہیں مینوں کب بخشے، تینوں اب بخشے اوہدی موج اے۔ مینوں رسن نہ بخشیں تاج دا چن، تینوں رب بخشے اوہدی موج اے۔ کیا بات۔ اور بندیائی بندیاں دا گاہنا ہوندا اے، بنے سانگے پال کے رکھیں۔ کیا بات، کیا بات۔ بندیائی بندیاں دا گاہنا ہوندا اے، بنے سانگے پال کے رکھیں۔ میرے دوست ایڈووکیٹ فہیم رجوکا صاحب، ایہہ دوہڑا تہاڈی نذر ہے جی۔ بندیائی بندیاں دا گاہنا ہوندا اے، بنے سانگے پال کے رکھیں۔ کیا بات۔ سنگتاں دی جوہ نوں مسجد جانی، ہتھ اکھیاں ڈھال کے رکھیں۔ کیا۔ نہیں مسمدا شک دیاں جھکھڑاں توں، ڈیوا نیت دا بال کے رکھیں۔ کیا۔ بے دانتیاں کولوں چٹ کپڑیا تاج ایں، بس عزت سنبھال سنبھال کے رکھیں۔ کیا بات۔ اور جیہڑی میرے اگوں فوج لیاندی ہے، ایہہ تاں پاکے ای مانگویں دھاڑ اے۔ کیا بات۔ سجنپ پیا دسدئی عقل دے انھیاں، ہر بشر نوں اپنا ساڑ اے۔ کیا۔ ماریں اتنیاں جتنیاں جھل وی جانے، میری کائی نے کائی نے واڑ اے۔ دیاں ایہہ تاں نہ آکھن جوگے راسو، ایڈی کر نہیں تاج کراڑ اے۔ جیویں دل ہے مینوں دھریکن تے، اونجے وانگ گھلیندا وتناں۔ میں ہیٹھلا پتر جوار دا ہاں، چپ چاپ مدھیندا وتناں۔ کیا۔ خودکشی کر لئیں ہا نہیں کیتی، پچھ کیوں ولسیندا وتناں۔ جو تہاڈا ہاسا تاج دی ہنج چوں بندا اے، اسے پاروں جیندا وتناں۔ اور تسی ہن ودے ویدھے ہو بخت تے پیسہ، جیہڑا آخر کار پنیندا اے۔ کیا۔ ایہہ ساتھ ہی ہا، پر ہن کوئی نہیں، رب سارے وقت وکھیندا اے۔ کیا۔ ساتھے اوڑک تریڈھ تے سینہ زوری، ودا تیتھوں بخت کریندا اے۔ رج بے شک تاج پچائن تاں مجھیں یا صرف کراڑ پچائیندا اے۔ رووݨ توں دل کمزور ہو ویندن، دل چاندی دا ہک ورق اے۔ آوے تھوڑا جیہا وٹ پیشانی تے، دل کاݨ تاں کڑکدی برق اے۔ پاݨی تے لہو دی رنگت دے وچ جیہڑا عاشق آہدا اے فرق اے۔ چٹا کوڑا اے تاج حقیقت وچ، ہنج جگر دی رت دا عرق اے۔